مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کیجیے۔ بہت شکریہ۔ اے مارو! سردار صاحب، کوئی کتا شتا تاں نہیں بھین تے؟ مار جی۔ مڑ آیا کھلے نٹ۔ جی، آون دے مڑ اج۔ السلام علیکم ماں جی۔ وعلیکم السلام جی۔ سردار صاحب، خیر ہے؟ اج مڑ آ گیا باؤ۔ بابا، ہن ساڈا جو کم ہویا۔ جی ہاں۔ تے ہن توں آندے دیرے، سردار آندے دیرے، تے منگن ہوئے تے کھاون ہویا۔ کدی کدا آوندا یار۔ تے ہور ساڈیاں سائیں کیہڑیاں ملاں چلدے پئے آں۔ اساں تاں اپنے بچے دی روزی، توں آندے دیرے توں کھاون پیون ہے۔ او تاں تیری گل ٹھیک ہے۔ اچھا سردار صاحب، میں اج تمی نال گھروں ناشتہ کر تے کوئی نہیں آیا۔ اچھا۔ تے گھر چلو ناشتہ تے منگواؤ تے ناشتہ کر لئیے۔ وسدے دیرے تے آئے بیٹھے ہیں۔ تہاڈا پیو دادا ہوندا، ساڈے پیو دادے دی بڑی خدمت کریندا ہے۔ صحیح گل ہے۔ تے تساں جیہڑے ماہر سردار ہو، ہن تہاڈے کول منگ تے شے کھاونی پیندی۔ او یار باؤ لایا دے واسطے کوئی پکا بھی تاں ویکھ۔ ناشتہ لایا ہو۔ پکا بھی اس لایا ہو۔ ہور سائیں ٹھیک ہو؟ ہور ٹھیک ہے۔ کنک شنک ماشاءاللہ میں تہاڈی ویکھی چنگی پئی ہے کنک۔ اللہ دیسی روزی۔ This could be good for me. واہ جی واہ، واہ جی واہ۔ Lately I was feeling like I ناشتہ کر لا۔ میں آکھیا نہیں کہ میرے سردار ہن، بہو سائیں۔ سردار مکھن تے شکر لائی ودے۔ ایہو گل توں تے میں ناشتے تھایا کرے نا۔ جی، جی۔ تاں تے گھروں بھل گیا کھاونا۔ جی، جی۔ واہ جی واہ، واہ جی واہ، ماں جی ناشتے دی تہاڈی جیہڑی نا گل۔ بمب کاٹ دیندے ہو۔ چاہ دی پیالی، چلو، میں اگوں بہن تے جاواں۔ اچھا، ول دودھ دی کوئی نہیں یار، ویچ چھوڑیا سارا۔ دودھ اس ویری میں مار جی وچ کھلو، ترکڑا تے سہ رکھی بیٹھے۔ ویچ چھوڑیندا نا۔ چلو، اللہ بہت دن ہے سائیں۔ جی ہاں۔ تے ناشتہ ہی کر لیا۔ جی ہاں۔ قسمت رہی تے مون چکر لیساں میں کوئی اتھوں مار کو شیر نہیں بدھو آنا۔ ہاں جی۔ اے بانی تے آلے جاونا۔ اچھا۔ ہن آ شلو نہیں۔ اپر بیٹھا شلو کبھار۔ ہاں۔ اے ساری آئی میں ریکوریاں گاڑیاں کر کے تے مون نکلساں۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اجازت۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ اللہ خیر نال لے جاوے۔ دمی نور پیرے لے آ ویندا ہے۔ ہتھ لگدا یار، اے ذلیل کیتی ودا یار۔ ہور کی؟ کدی ناشتہ تے کدی کاشا تے تنگ کیتی کھڑا ہے۔ This could be good for me. Lately I was feeling like I. سردار صاحب، مہر صاحب۔ بسم اللہ سائیں، خوشیاں نال آباد رہو۔ جناب سردار صاحب، میں سنیا جناب دا چھوہر جمیا ہے، تے میں ساری رات اساں سوانی مرد خوشی توں ستے ہی نہیں سے۔ تے ہویا، تہاڈے دیرے تے آ گیا۔ کٹا لینا، کٹا، کہ چھوہر نہیں، میری دعا نال جمیا ہے۔ کٹا لینا سردار صاحب، کٹا۔ اج مڑ آ گیا۔ اے سردار، خوشیاں نال آباد رہو۔ اللہ خوشی اتنے او تانوں اتنے عرصے توں بعد چھوہر دی ہے، توں ماں پیو دا کلا ہوں۔ تے اگوں مڑ تینوں اللہ دتا چھوہر، تہاڈی گئی نسل واسطے سانوں آئی خوشی۔ اساں جناب، میں تاں ہالے ڈھول، ڈھولکی، واجا ہر شے چاؤ آؤں۔ اچھا۔ میں کہنا، مار انہاں نال پہلے بھائی نا، کٹا لایا نا، کٹا، کٹا۔ او تیری گل ٹھیک ہے، توں جانے ہے، تے توں روزانہ اورا کٹا لواں۔ او سردار، روزانہ کٹا میں نہیں لیندا، اج کٹا منگیا، اگے تے داڑا پانی۔ تے مڑ کدی توں آندے بوہے تے منگنا، ہور اساں کدے ونجیے؟ اچھا، اس طرح ہے۔ ہاں۔ کٹا چا تاں میں دے نہیں سکدا۔ خیر ہے؟ او مائی ڈیٹ ہے نا۔ اچھا۔ تے ماج مو ٹھیک ہے تے او وچ فائدہ۔ نہیں سائیں، کٹا تساں میرے ناویں لاؤ تے وعدہ کرو، میں اور کدن آواں؟ جیلے توں مڑ آیو نا۔ کدن آواں، مینوں دسو۔ کوئی 5-6 مہینے بعد آ جاویں نا۔ اچھا، 5-6 مہینے نہیں سائیں، میں پرسوں آواں نہیں نے۔ پرسوں؟ بھاویں ماج ملنے تے بھاویں نہ ملنے، خوشیاں دا اے بوہے تہاڈے دا خوشیاں تے خوشیاں نیت ریت نہیں آمدیاں۔ اے ہن تینوں اولاد توں، ہک چھوہر توں کٹا واری بیٹھا۔ کٹا لے کے وانا، میں دس، میں پرسوں آونا اے تے کٹا میں چھوڑ لینا۔ ٹھیک ہے، پرسوں توں آویں۔ ہاں۔ تے لے جاویں کٹا۔ واہ بھائی واہ، واہ ماں جی واہ، اللہ دی خوشی، اللہ اونوں زندگی دے، اللہ اونوں جناب صحت دے، خوش رہو۔ پرسوں آ تے میں کٹا چھوڑ لینا جے۔ ٹھیک ہے، ہاں؟ ٹھیک ہے۔ میں بھائی، راکٹ، کٹا مارا تو انشاءاللہ پرسوں۔ پرانا کھلوتا ہے، پرانا۔ پرسوں ساڈے گھر کھلوتو سے۔ گھبری نہ۔ ٹھیک ہے سردار صاحب۔ کٹا دیساں وار دیونا نہیں۔ پرسوں آونا سے دیساں۔ کے بنیا پتریر؟ یار، ایہہ جیہڑا ہے نا پنڈن والا۔ جیا، موٹا جیا۔ موٹا جیا، ایہہ بڑا ذلیل کیتی کھلے۔ ایہہ بہت توں آپ ہی لایا۔ کے کریے یار، تاں کدی ناشتہ تے کدی ہن آہدا کٹا دیو جناب مبارک ہے تے۔ کٹا کے مبارک، چھوہر جمیا تاں۔ ہاں۔ اوہدے کول آمدا تے اوہدے کول ڈھوراں دی کرا۔ ڈھوراں دی کی کرائیے یار؟ انہاں کہندے ڈھوراں دی کر، مڑ تینوں کٹا دینے آں۔ ایہہ لاش ویکھی اوہدی؟ چھوہر تیرا جمیا، کٹا او لے ویندا۔ لاش اوہدی ویکھی؟ ویکھی اے۔ ہیں؟ جیا۔ ایہدا کوئی علاج کرنا پوسی آ۔ پتریر، اورے آ، گل سن۔ This could be good for me. Lately I was feeling like I ٹھیک ہے۔ ہن کر لینے اوہدا علاج، ہاں؟ ٹھیک۔ آوے تے توں میں دسیں سہی۔ ٹھیک ہے، تینوں دسیساں میں۔ ٹھیک ہو گیا، میں وینا مڑ، ہاں؟ ہاں، ٹھیک ہے، ہاں۔ ٹھیک ہے۔ جناب، مہر جی، مہر جی۔ سائیں، اٹھی ہو نا۔ سردار صاحب۔ ہاں جی۔ میں ترائے دینہہ ستا ہی نہیں۔ اچھا۔ تے میں مہرا وعدہ کیتا ہی میں کٹا لے جاواں، چھوہر دی مبارک ہے۔ صحیح ہے۔ ترائے دینہہ گزر گئے، کٹا ہن میں لے کے آنا ہے۔ تے میں دیو، چھوڑ دیو، ٹھیک، چلو، چلو۔ کٹا دینے آں تینوں۔ ہاں۔ باہ بھائی، تے میں چاہ تیرے واسطے لے آواں۔ اچھا، چاہ؟ ہاں، چاہ ہی اج پی لا۔ ہاں، مڑ کٹا ہی لے آویں۔ مڑ کٹا ہی توں لے جا۔ ٹھیک ہے، ٹھیک۔ باہ ایتھے۔ سکون نال باہ۔ چاہ۔ مٹھا تھوڑا جیہا نا ہلکا رکھیا۔ یار، راکٹ اج کٹا لے آویں نا۔ او مہرا، توں کٹا لے تے کھلوتا۔ گھابرنا نہیں۔ چاہ ویندی پی کے تے کٹا لیندے تے اتھوں نکل ویساں۔ رشید دے موچی نوں دساں ہے، ساڈے کول کوئی کٹے دی ہوندی ہے، او آپے نوں کدے وچیسی۔ وپاری بندہ ہے نا۔ نہیں، نہیں، رشید دے نہیں دیندے۔ دراز ٹھیک ہے۔ او گنجا جے دا سر ہے جی، ویہڑے ہی بوکر دتی پئی ہوندی۔ ہوندے سو بیلی ہے، حیا جو ہی کریندا ہے۔ کسے لے پنجے شنجے ادھارے لا لویندے نا۔ اوئے، بلا تے پے گئی۔ اوئے، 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 کملا لے گئے۔ او لے گئے کملا۔ اوئے، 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 اوئے ہوئے، چنگا کٹا لین آیا، مرنوں بچ گیا۔ او میرے پنے دانے اتھائیں رہ گئے۔ اوئے ہوئے، ایہہ کملی بلا کدوں آ گئی؟ چلو اللہ جان بچا لے، نکلن والی گل کر تے مڑ نہ آ جاوے۔ ہور سنا پتریر ہن؟ ہن نہ آمسی مار۔ تیرے نال نہ آمسی بندہ۔ ہن آ تساں نیتا دیا بھاوا، سانوں پنڈن والا ذلیل کیتی کھڑا۔ جی ہاں۔ ذلیل کیتا ہے اس وار۔ کدی چاہ تے کدی ناشتہ تے کدی کٹا۔ کدی کٹا۔ کٹا دتا نہیں مہر نوں۔ میرا خیال ہے بدھ والا نکل گیا سی اگا۔ مرضی والا۔ آ جتی اک سڑ گیا، نویں کھیڑی۔ کیڑی؟ ایہہ لال بھرا نوں دیونی ہے۔ صحیح ہے۔ ہیں؟ ٹھیک ہو گیا۔ ایہہ تمہاری نہ پنڈن والے ٹک بنی ہوئی ہے، گھر آٹا ہووے نہ ہووے۔ ہاں۔ انہاں ٹھوک تے باہر آنا آن کے۔ مرضی والا۔ ملوماں دا اتھے پیا کے رکھیو نے۔ جی ہاں۔ گل ہے۔ رنگ ویکھے تاں۔ صحیح۔ ایہہ ساری زندگی تاں ایہہ اس بھنی تے آمدا نہیں۔ کسے تے نہ ویسی۔ ایہدی ٹاک بھج گئی۔ ہاں۔ ایہہ گھروں ناشتہ کر کے آمسی ہن۔ بالکل۔ ہیں؟ آمسی تاں۔ جیڑی میں اوہدے نال ایہہ کار کیتی ہے نا۔ جی ہاں۔ 120 دی سپیڈ ہے، بدھو والا ٹاپ گیا بنایو۔ ہاں؟ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔